دعا کرے کر اللہ ریاکاری تو بچا لا، ریاکاری دا نماز پڑھنا، ریاکاری دی محبت کرنا، ایویں محبت دے ڈھونگرے برسائی جاندہ ہے۔ کسے دی محبت دا اظہار اس انداز نہ کردہ کہ او دیاں ہمدردیاں خیر خائیاں سمیٹنا چاہتا ہے۔ شیخ سعدی دی حکایات دے اندر ایک حکایت میں پڑھی ہے، ایک آدمی بادشاہ دے دربار چ پیش کیتا گیا کسے جرم چ، تے بادشاہ بڑا غصے وچ انصاف کرن واسطے بیٹھا، غصہ بڑا، انہیں آرڈر دے دیتا کہ انہوں قتل کر دیتا جائے، انہوں سزائے موت دے دیتی جائے۔ وزیرانوں مشیرانوں آرڈر ملیا بھی انہوں پھڑ لو، لے جاؤ اور جا کے انہوں سزائے موت دے دی۔ ہن جس بندے نوں سزائے موت دا آرڈر آیا انہوں لوکاں نے پھڑیا، کھچ کے لے جا رہے نے، تے ذرا فاصلے تے پہنچے نا تے او بادشاہ نو گالیاں کڈن دیا، جنوں سزائے موت دا آرڈر ملیا، بادشاہ نو گالیاں کڈن لگ پیا، مندہ بولن لگ پیا۔ انہیں سمجھیا بھئی بڑی تو بڑی سزا جڑی ہے او کی ہے، سب تو بڑی سزا او کی ہے، لے قتل کرن تو بعد اور میرا کی بگاڑ لے گا۔ مندہ چنگا آکھیا، بادشاہ ویک کے نا کہا لگا انہوں لے آؤ میرے کو، واپس لے آندہ، اپنے مصاحب نو ساتھی نو وزیر نو پوچھیا، ایک ہی کہن دیا سی، کئی لوگ نیک دل تے اچھی طبیعت دے بھی ہوندے، کئیاں دی تے خیر نہ پتہ نہیں ڈیوٹی یہ ہوندی ہے بھی اینا کسے نو سخ نال وسن ہی نہیں دینا۔ دو پرانے تے انہاں دے درمیان چ غلط فہمیاں، خامد بیوی نے تے درمیان چ غلط فہمیاں، دو دوست نے تے آپس چ غلط فہمیاں، او دے خلاف او دے سامنے، اے دے خلاف او دے سامنے، یعنی جتھوں تک کر گزردہ اے دی ایک کوشش ہوندی ہے کہ تے دو پرا، دو ساتھی، دو جی آپس وچ سکھ نال نہ زندگی گزار سکن، ہر ویلے لڑائی لڑائی تے جھگڑے ہی جھگڑے۔ کئی ذرا اچھی طبیعت دے نیک لوگ بھی ہوندے نے، ایک ہی کہہ رہے ہیں انہیں بادشاہ سلامت کچھ نہیں ہے، پھر بھی کہن لگا ہن انہیں سوچیا بھی جے میں اے آکھیا بھی اے تو انہوں گالاں کڈن دیا تے بادشاہ نو غصہ چڑھ جانا، کتے ایسا نہ ہوئے کہ انہوں سزائے موت تو پہلا اور کسے عذاب اندر ازمیش مبتلا کر دے وے۔ کہن لگا جناب اصل چ گل اے وے، ایک قیدی جنوں سزائے موت دا تساں آرڈر فرمایا، ایک کہہ رہا سی اللہ والیاں غصے تے ضبط کر لینا چاہیے دائے، اللہ والیانو غصے تے کنٹرول کر لینا چاہیے دائے۔ بادشاہ مسکرایا تے کہن لگا انہوں چھڑ دے، انہوں آزاد کر دے۔ ہن کول بیٹھا سی بہتا چیتا جنہوں ایک گل وارا ہی نہیں کھاندی، تے بادشاہ نو اپنی محبت دا جتلان والا، میں تو اڈا بڑا پیار کرنے والا، میں بڑا موترف ہاں تے میں یہ تے میں وہ، محبت دا اظہار ریاکاری ہو گیا۔ لگا سرکار اے جھوٹ بولن دیا، انہیں اے نہیں آکھیا او تے توانوں گالیاں کٹ دے پیا، مندہ بول دے پیا، اس وزیر نے تو نے غلط بیانی کی تھی، بندہ وہ بھی سیانا سی، وہ کہن لگا ہے گال سن جیڑا تو سچ بولن دے ہیں اے دے نالو او دا جھوٹ 1000 درجے بہتر ہے جن نے ایک جان بچا لئی ہے۔
تیرے سچ نالوں او دا جھوٹ 1000 درجے بہتر ہے. جنہیں ایک جان بچا لئیے نرا اپنی محبت دا اظہار تے جتلان واسطے کسے دوسرے دی زندگی برباد نہ کرنا. ریاکاری ایسی لعنت اللہ اپنی رحمت نال بچا کے رکھے. پروانےوں قرآن بلکہ مینوں یاد آیا ساڈی جماعت دے عظیم بزرگ سن عالم دین حافظ محمد اسماعیل روپڑی رحمت اللہ علیہ. لاہور بہت پرانا بہت بڑا ادارہ چوک دال گراں دے اندر اج بھی الحمدللہ معروف ہے اور دین دا کام کر رہے. اللہ انہاں اداریاں نو سدا آباد رکھے. میں انہاں دے حوالے نہ ایک تحریر پڑھ رہا سا. حضرت حافظ صاحب مدرسہ چلاندے سن ظاہر 100 200 400 طالب علم. پھر انہاں واسطے گندم انہاں واسطے چاول انہاں واسطے ضروریات زندگی. ایک چوری صاحب سن کسی علاقے دے انہاں گندم بھیجنی مدرسے اندر طالب علماں واسطے. ایک بہتا چیتا انہاں دا چوری صاحب دا کہن لگا تانوں کوئی پتہ ہے ایک کنک کتھے جاندی ہے؟ انہیں ہے میں طالب علماں نوں کالنا. کہن لگا حافظ ہوری اپنے گھر کھاندے جے. پہلی گل تو یہ 200 بچے دی 300 بچے دی گندم تے حافظ صاحب دے 2 جی سال چ کھا تے نہیں جان. اے جی اپنے گھر کھاندے جے. اللہ یہو جہے لوکاں نوں بھی ہدایت ہی عطا فرما. چوری صاحب کہن لگے بھائی تیرا بڑا شکریہ اللہ تینوں جزائے خیر عطا فرمائے. پہلی گل تو یہ کہ حافظ ہوری کھاندے نے تے میری اس تو ود کے خوش نصیبی کی ہے کہ میرا مال ایڈا نیک آدمی کھائے. ایک گل تے دوسری گل یہ ہوں حافظ صاحب دی وکھری آئے کرے گی تے مدرسے دی وکھری آئے کرے گی. سوچ دا فرق ہوندا سوچ دا. آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم آتے اللہ دا قرآن نازل ہو رہا. اللہ فرمان دے نے ارائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماعون.